آزاد کشمیر الیکشن دے پہلے مرحلے وچ نون لیگ نوں واضح برتری حاصل، نو سیٹاں اتے نون لیگ کامیاب، چار اتے پیپلز پارٹی جت گئی۔ سارے حلقیاں دا غیر حتمی غیر سرکاری نتیجہ آ گیا۔ غیر حتمی غیر سرکاری نتائج دے مطابق ایل اے 1 وچ مسلم لیگ نون دے اظہر صادق جت گئے۔ ایل اے 2 وچ پیپلز پارٹی دے قاسم مجید کامیاب، ایل اے 3 توں پی پی امیدوار یاسر سلطان جت گئے۔ ایل اے 4 توں لیگی امیدوار رخسار احمد کامیاب، ایل اے 5 اتے نون لیگ دے وقار احمد کامیاب، ایل اے 6 توں نون لیگ دے رزاق چوہدری کامیاب، ایل اے 7 وچ نون لیگ دے طارق فاروق کامیاب۔ سابق وزیر اعظم آزاد کشمیر چوہدری انوار الحق دوجے نمبر اتے رہے۔ ایل اے 8 توں پیپلز پارٹی دے ظفر اقبال کامیاب۔ ایل اے 9 توں نون لیگ دے عمیر نعیم وی جت گئے۔ ایل اے 10 وچ پیپلز پارٹی دے یاسین چوہدری فاتح قرار پائے۔ ایل اے 11 وچ نون لیگ دے محمد آصف جت گئے۔ ایل اے 12 وچ لیگی امیدوار ریاست خان کامیاب۔ ایل اے 13 وچ مسلم لیگ نون دے ایاز احمد جت گئے۔ نون لیگی کیمپ وچ حامیاں دا جشن، ہوائی فائرنگ، ڈھول دی تھاپ اتے رقص، بھنگڑے پائے، جت اتے ہلا گلا، کامیاب امیدوار دے حق وچ نعرے بازی۔ پنجاب دے سینئر وزیر مریم اورنگزیب دا ایکس اتے بیان، آکھیا عوام نے شیر اتے مہر لا کے اعلان کر دتا، آزاد کشمیر دی ترقی نون لیگ نال جڑی ہے، 2 اگست نوں کشمیری شیر اتے مہر لان گے۔ انتخابی عمل شفافیت نال مکمل ہویا، ساریاں جماعتاں نے بھرپور حصہ لیا۔ پولنگ پرامن ماحول وچ منعقد ہوئی۔ چیف الیکشن کمشنر آزاد جموں کشمیر جسٹس ریٹائرڈ غلام مصطفیٰ مغل نے پریس کانفرنس وچ آکھیا، ساریاں سیاسی جماعتاں نے الیکشن وچ ودھ چڑھ کے حصہ لیا، لوکاں نے وڈی تعداد وچ اپنا حق رائے دہی استعمال کیتا۔ سمانحے وچ پولنگ وچ رکاوٹ پان آلیاں نوں گرفتار کیتا، قانون نافذ کرن آلے اداریاں دا کردار مثالی رہیا۔ بلاول بھٹو نے آزاد کشمیر دے الیکشن نوں متنازع قرار دے دتا۔ چیئرمین پیپلز پارٹی دا آزاد کشمیر وچ صاف تے شفاف الیکشن دا مطالبہ۔ مظفرآباد وچ پریس کانفرنس کردے ہوئے آکھیا، متنازع انتخابات نال کسے دی وی حکومت آئے، اوہ متنازع ہووے گی۔ امید ہے ایہہ الیکشن آزاد کشمیر نوں بحران توں کڈھن گے۔ مہاجرین دی نشستاں دا معاملہ جس طرح حل ہونا چاہیدا سی، اوہ نہیں ہویا۔ پیپلز پارٹی دا ایل اے 12 دے متنازع پولنگ سٹیشنز دے نتائج روکن دا مطالبہ۔ رہنما پیپلز پارٹی راجہ پرویز اشرف آکھدے نیں، مسلح افراد دے ذریعے انتخابی نتائج اتے اثر انداز ہون تے جعلی ووٹنگ دی شکایت انتہائی سنگین نیں۔ کئی پولنگ سٹیشنز توں پیپلز پارٹی دے پولنگ ایجنٹس نوں زبردستی باہر کڈھیا گیا۔ متاثرہ پولنگ سٹیشنز اتے فوج دی نگرانی وچ دوبارہ پولنگ کروائی جاوے۔ امریکہ ایران دے نال سنجیدہ مذاکرات کر رہیا ہے۔ ایران نال بہت چنگی تے دوستانہ گل بات ہو رہی ہے۔ بہت امکان ہے کہ کجھ نہ کجھ ہو جاوے گا۔ امریکی صدر ٹرمپ دا ریاست مشی گن وچ خطاب، آکھیا، ثالث ملکاں دے آکھن اتے انہاں نے جمعے دے دیہاڑے اعلان کردہ حملے روکے۔ ایران نال معاملات کرن آلیاں نے آکھیا ہے کہ اجے حملے نہ کرو، اجے ساڈے کول بہت زیادہ ہتھیار موجود نیں۔ ہور ہتھیار وی چاہندے ہاں۔ مذاکرات ناکام ہوئے تے دوبارہ حملے شروع کراں گے۔ سفارتکاری تیزی نال ہونی چاہیدی، ورنہ فیر بالکل نہیں ہووے گی۔ روسی صدر توں ایران نوں مشرق وسطیٰ وچ سیٹلائٹ تصویراں دین بارے پچھیا گیا۔ نائب ایرانی وزیر خارجہ کاظم غریب آبادی نے آکھیا، ثالثاں دے ذریعے مذاکرات وچ امریکی تجاویز مسترد کر دتیاں۔ اقدام امریکہ دے بے جا مطالبات تے سبب کیتا۔ انکشاف کیتا ہے کہ گل بات اسلام آباد وچ شروع ہوئی سی۔ آبنائے ہرمز رکھن دی پالیسی برقرار ہے۔ ایہہ باوقار سفارتکاری دی مثال ہے۔ ایران دی اعلیٰ فوجی کمان نے خبردار کر دتا، امریکہ نے ایرانی بندرگاہاں دی ناکہ بندی دہرائی تے اسے جنگ وچ توسیع تصور کیتا جاوے گا۔ ترجمان خاتم الانبیاء ہیڈکوارٹرز نے آکھیا، ایرانی افواج کسے وی دھمکی یا دہشت گردانہ اقدام دا فیصلہ کن جواب دین گے۔ کسے ملک دی دہشت گرد فوج نوں وی بھرپور جواب دتا جاوے گا۔ ایران دا خلیجی ملکاں دے تجارتی جہازاں نوں فوجی سازو سامان تے ہتھیاراں دی منتقلی لئی استعمال کرن دا الزام۔ ترجمان ایرانی وزارت خارجہ اسماعیل بقائی دا آکھنا ہے، قطر، سعودی عرب تے یو اے ای دے تن تجارتی جہازاں نے اک ہی مخصوص دن اپنے ٹریکنگ سسٹم بند کر دتے۔ جہازاں نوں آبنائے ہرمز دے محفوظ شمالی توں ہٹا کے غیر محفوظ جنوبی راستے ول موڑیا گیا۔ ایہہ عمل مفاہمتی یادداشت دے سراسر خلاف تے امریکہ دے نال ہم آہنگ دا واضح ثبوت ہے۔ عالمی منڈی وچ تیل دی قیمتاں ہور 1 ڈالر ڈگ گئیاں۔ برینٹ آئل گھٹ ہو کے 86 ڈالر 99 سینٹ دا ہو گیا۔ برینٹ دی قیمت 20 جولائی دے بعد گھٹ ترین سطح اتے ہے۔ WTI گھٹ ہو کے 82 ڈالر 32 سینٹ فی بیرل ہو گیا۔ تیل دی عالمی قیمتاں وچ مسلسل کمی دے باوجود پاکستانی عوام ریلیف توں محروم۔ آئندہ 24 گھنٹیاں لئی ڈیزل 3 روپے 37 پیسے مہنگا۔ نویں قیمت 386 روپے 83 پیسے فی لیٹر مقرر۔ پٹرول دی قیمت وچ صرف 1 روپے دی معمولی کمی، نویں قیمت 334 روپے 18 پیسے فی لیٹر ہو گئی۔ مٹی دا تیل 1 روپے 96 پیسے مہنگا کر دتا گیا۔ اج لئی نویں قیمتاں دا نوٹیفکیشن جاری۔ پاکستان آئل ریفائننگ پالیسی 2025 وچ مجوزہ ترمیم دی منظوری۔ وزیراعظم دی ملک وچ پٹرولیم مصنوعات دی اسٹریٹجک ذخائر ودھاؤن دی ہدایت۔ شہباز شریف دی زیر صدارت کابینہ کمیٹی برائے توانائی دا اجلاس۔ وزیراعظم نے آکھیا، آئل ریفائننگ دی اپ گریڈیشن ویلے دی اہم ضرورت ہے۔ ایہہ پاکستان دے توانائی تحفظ دے جامع نظام دا اک اہم ستون ہے۔ امریکی ایوان نمائندگان دے ارکان ریان کیتھ زینکے تے مائیکل جیمز دی فیلڈ مارشل نال ملاقات۔ ISPR دے مطابق دفاعی تعاون، اقتصادی روابط تے باہمی دلچسپی دے امور اتے تبادلہ خیال۔ فیلڈ مارشل نے پاکستان دی وسیع اقتصادی صلاحیتاں نوں اجاگر کیتا۔ امریکی وفد نے علاقائی استحکام تے اقتصادی مضبوطی وچ پاکستان دے اہم کردار نوں سراہیا۔ دوجھے پاسے فیلڈ مارشل سید عاصم منیر نال جنرل عاصم رضا دی وی ملاقات۔ ISPR دے مطابق نیشنل اسٹریٹجک کمانڈ دے نویں کمانڈر مقرر ہون اتے جنرل سید عامر رضا نوں گارڈ آف آنر پیش کیتا گیا۔ وزیر داخلہ محسن نقوی دی دوحہ وچ قطری ہم منصب شیخ خلیفہ بن حمد نال ملاقات، سیکیورٹی تعاون ودھاؤن اتے تفصیلی تبادلہ خیال۔ دو طرفہ تعاون نوں مستحکم بناؤن دے عزم دا اعادہ۔ محسن نقوی نے آکھیا، قطر دے نال سیکیورٹی تے ہور شعبیاں وچ اشتراک ہور مضبوط بناواں گے۔ قطری وزیر داخلہ نے آکھیا، پاکستان دے نال تعلقات نوں بہت اہمیت دیندے ہاں۔ رواں مون سون وچ غیر معمولی بارشاں دا امکان۔ وفاقی وزراء دا نیشنل ڈیزاسٹر مینجمنٹ اتھارٹی دا دورہ، حکام دی بریفنگ۔ وزیر منصوبہ بندی احسن اقبال نے آکھیا، موسمیاتی تبدیلی دے پاکستان اتے منفی اثرات مرتب ہو رہے نیں۔ فلیش فلڈ، لینڈ سلائیڈنگ تے اربن فلڈنگ دے خطرات ودھ رہے نیں۔ حکومت نے پیشگی حفاظتی اقدامات شروع کر دتے سن۔ وزیر موسمیاتی تبدیلی مصدق ملک نے آکھیا، موسمیاتی تبدیلی دے باعث گلیشیئر تیزی نال پگھل رہے نیں۔ پہاڑی، میدانی تے شہری علاقیاں لئی الگ حکمت عملی تیار کیتی گئی۔ وزیر غذائی تحفظ رانا تنویر حسین بولے، ہنگامی صورتحال نوں نبڑن لئی ضلعی سطح اتے مؤثر اقدامات ناگزیر۔ وزیر خزانہ محمد اورنگزیب نے آکھیا، ودھدی آبادی تے موسمیاتی تبدیلی وڈے چیلنج نیں۔ تباہ کن سیلاباں دے معیشت اتے سنگین اثرات مرتب ہو رہے نیں۔ وزیر آبی وسائل معین وٹو نے آکھیا، پانی ذخیرہ کرنے دی صلاحیت وچ اضافہ وقت دی اہم ضرورت ہے۔ وزیر اطلاعات عطاء اللہ تارڑ نے آکھیا، رواں سال مون سون بارشاں توں متعلق مون سون بارشاں دا نواں سسٹم پاکستان وچ داخل۔ لاہور سمیت پنجاب دے مختلف ضلعیاں وچ بارشاں دے نویں سپیل دا امکان۔ محکمہ موسمیات دے مطابق بارشاں دا نواں سلسلہ تن دیہاڑے تک موجود رہے گا۔ دوجھے پاسے کئی علاقیاں وچ بارشاں رکن دے باوجود صورتحال خراب۔ کمونکی دے پنڈ راجہ دا سرکاری سکول پانی وچ ڈب گیا۔ 4 فٹ توں ودھ بارش دا پانی جمع، چھ دیہاڑے لنگھن دے باوجود پانی نہ کڈھیا جا سکیا۔ وزیر ریلوے حنیف عباسی نال سینئر وزیر پنجاب مریم اورنگزیب دی ملاقات۔ پنجاب حکومت تے پاکستان ریلوے دے اشتراک نال جاری منصوبیاں دا جائزہ۔ پنجاب حکومت ولوں لیول کراسنگ دی اپ گریڈیشن لئی 9.7 ارب روپے دے فنڈز دی منظوری۔ وزیر ریلوے حنیف عباسی نے آکھیا، مشترکہ ترقیاتی منصوبے وفاق دے منصوبے صوبے دے مثال اشتراک دی بہترین مثال نیں۔ ڈیجیٹل ٹرانسفارمیشن قومی ترقی تے معاشی استحکام دی بنیاد ہے۔ پاکستان نے انٹرنیٹ رسائی ودھان اتے نمایاں پیش رفت کیتی اے۔ وفاقی وزیر I T Shaza فاطمہ دا اسلام آباد وچ تقریب نال خطاب۔ آکھیا، ٹیلی کام سیکٹر وچ سرمایہ کاری دے وسیع مواقع موجود نیں، ملک وچ ڈیجیٹل کنیکٹیویٹی نوں فروغ دتا جا رہیا اے۔ کراچی دے نیڑے حادثے دا شکار کارگو طیارے دے ملبے دی تلاش۔ بین الاقوامی ڈیپ سی سرچ ٹیم دی اگست دے آخر وچ پاکستان آمد متوقع۔ جدید آلات توں لیس غوطہ خور انتہائی گہرے سمندر وچ سیلویج آپریشن کرن گے۔ ڈیپ سی سرچ آپریشن اتے 10 ملین ڈالر لاگت آن دا امکان۔ کئی رابطیاں دے باوجود طیارے دے مالک طارق راجہ تحقیقاتی ٹیم دے سامنے پیش نہ ہوئے۔ بھارت وچ کاکروچ جنتا پارٹی دی دوبارہ احتجاج دی دھمکی، گرفتار مظاہرین نوں اج رہا کرن دا مطالبہ۔ ترجمان سی جے پی دا آکھنا اے، حکومت نے مظاہرین دی رہائی دا وعدہ کیتا سی، مظاہرین اج رہا نہ ہوئے تے دوبارہ احتجاج ہووے گا۔ مختلف ریاستاں توں مظاہرین نوں گرفتار کیتا گیا سی۔